دھنیے والی چٹنی الگ بن گئی۔ میں کہیا فٹافٹ نا روٹیاں بن جان پیندیاں۔ ایہنوں تاں بعد چ کٹدے آں۔ پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک، امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ یہ ہمارا آج کا ولاگ رہے گا بہن بھائی، ہمارے ساتھ ساتھ جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگا، سب بہن بھائی سے شیئر کریں گے۔ تو اللہ پاک سب نوں اپنے حفظ و امان چ رکھے، آمین۔ تو جی میں بنان لگی سی کھانا اور میں کہیا چلو اپنا اج ویڈیو وی سٹارٹ کردے آں۔ اور شکر اللہ دا جی، ندیم طبیعت کچھ بہتر ہے۔ کافی بھین بھراواں نے دعا کیتی ہے، بڑیاں دعاواں دتیاں کہ اللہ پاک اوہنوں تندرستی دیوے جی۔ صحیح گل ہے جی، بچیاں سر تے سلامت رکھے۔ ماں باپ آ تے اولاد ہے، اولاد ہے تے اپنا ماں باپ ہے، کوئی نہیں دیکھدا۔ وقتی طور تے بھین بھرا آندے ضرور نیں، حوصلہ افزائی ہوندی ہے۔ فیر ظاہر ہے ہر بندہ اپنے گھر والا ہے اور گھر نوں پتہ لین گے، گھر چلے جان گے۔ تے فیر تے اپنا گھر ہے، اپنے بچے آ تے اپنے ماں باپ۔ اللہ پاک بچیاں نوں سلامت رکھے جی اور ماں باپ نوں وی اللہ پاک تندرستی دیوے جی، سب دے ماں باپ نوں، سب دے بچیاں نوں۔ اور 4-5 دن تے ایہناں نوں ڈرپاں لگدیاں، شکر اللہ دا بہتر نیں، لیکن ہجے چکر آندے نیں، کمزوری زیادہ ہے۔ تے ظاہر ہے کمزوری تے ہونی، یکدم جدوں دو دفعہ بیمار ہو گئے نیں، فیر کمزوری تے ہونی۔ اور گرمی اتوں اینی گرمی دی ہے، شدید گرمی ہے نا، بہت زیادہ۔ اک صبح صبح 9-10 وجے تک موسم صحیح ہے، اس توں بعد جیہڑی گرمی ہے نا، برداشت نہیں ہوندی۔ ڈاکٹر کہندے کہ ایہنوں گرمی توں بچاؤ جنا بچایا جاندا ہے۔ تے گرمی اینی ہے جی، بس اللہ وارث ہے جی، اللہ پاک صحت دین والا ہے جی، بہتر جاندا ہے جی، مالک ہے۔ تے جی میں کہیا کھانا بنانے آں اور چلو اج اپنا ولاگ وی سٹارٹ کردے۔ اور میری کچھ آواز بدلی ہے، بس اوہ گرمی دی وجہ نال، موسم دی وجہ نال، تبدیلی دی وجہ نال طبیعت میری کچھ خراب ہی ہے۔ بس ایہناں نوں دیکھ دیکھ کے نا، بس ظاہر ہے فیر آپ بندہ پریشان اور بیمار والا حساب ہوندا ہے۔ تے شکر اللہ دا کچھ بہتر نیں، اللہ پاک ہور بہتری کرے گا انشاءاللہ۔ تے جی بنانے آں کھانا۔ میں نا پہلے گن لواں آٹا، آٹا گن کے رکھ لواں، کیونکہ آٹا خراب ہو گیا۔ چلھا ایدھرلی سائیڈ تے، اوہ چلھا وی ٹٹ گیا وا۔ اوتھے ہن روٹی بہت ہن مشکل ہوندی ہے، بجلی ڈگ پئی ہے۔ میں کہیا ایتھے بنا کے وقتی طور جنا چر ہے نا۔ چلو ایتھے ہن روٹی کردے آں۔ روٹیاں تے ایہہ نا کہ باہروں لوا لئی دیاں، گھٹ ہی گھر پکائی دیاں، تے اج میں گھر بناواں گی۔ چلھا میں ایدھر بنا لئی۔ پہلے نویں نویں آئے سی نا، اودوں چلھا ساڈا ایدھرلی سائیڈ تے سی۔ اودوں اودھر بنایا سی، چلو چھاں وی آ، چلھا صحیح سی، ٹٹ گیا وچارا سارا ہی۔ اور برتن دھو کے میں رکھ تے ایتھے ٹھنڈے پئے، میں کہیا ہن چک کے رکھ دیاں کمرے چ، کیونکہ برتناں دا سٹینڈ جیہڑا نا اوہ اندر رکھیا ہے، جے ہنیری آندی سی نا، بارش، روزانہ ایہہ فیر گندا ہو جاندا سی، فیر دھونا پیندا سی، فیر دھو کے اندر رکھی دا سی۔ اس واسطے اندر رکھیا ہویا کہ برتن دھو کے فیر ایہدے اندر رکھ دئیے، مٹی گھٹا وی نہیں پیندا۔ اور جی میں بنان لگی ہاں چٹنی۔ ٹماٹر لئے نیں، ایہہ جی ٹماٹر لال لال، ایہہ بھائی نے الگ الگ شاپراں چ پا تے۔ ویکھو، ایہہ سبز مرچ اور ایہہ آ جی، خیر میں کڈھاں شاپر چ، پودینہ اور دھنیا۔ ایہہ ہے جی پودینے دی گچھی، دیکھو کڈا سوہنا پودینہ ہے، اوہدی خوشبو وی بہت پیاری ہوندی ہے۔ اور ایہہ ہے جی دھنیا۔ اور اگ وی میں جلا لئی، میں کہیا روٹیاں یا پہلے بنا لینے آں یا پہلے چٹنی بنا لینے آں۔ اور دھنیا نا ہن کافی زیادہ مہنگا ہے، اس موسم چ مہنگا ہوندا ہے تے دھنیا دیندے نہیں ہے وی، 30 روپے توں گھٹ دھنیا نہیں دیندے۔ اوویں سستا ہوندا، جدوں سبزی لوو نا تے اس طرح کافی سارا دھنیا پا دیندے۔ تے گرمیاں دے وچ ویسے وی چٹنی بندی ہے نا، دھنیے توں بغیر نہیں بندی۔ اوویں تے 3-4 دن ندیم لگاتار کھچڑی بنا کے دتی۔ میں کہیا کھچڑی دے، نرم غذا، روٹی وغیرہ بالکل نہیں دینی۔ تے کھچڑی کھاندے رہے نیں تے ہن کہہ رہے سی کھچڑی نہیں کھانی تے کچھ ہور بنا لو۔ تے میں کہیا ایہہ وی چلو چٹنی بنانے آں، اور چٹنی وی ویسے وی ہاضمے دار ہے۔ تے اوہ میں کہیا ٹماٹر پانے، پودینہ اور سامان جیہڑا ہے دھنیا وغیرہ پا کے بنانے آں جی چٹنی، اوہدے نال کھانا کھانے آں۔ اوہ برتن وی رکھدی آں میں اندر، فیر میں بنانی آں جی سامان، پودینہ وغیرہ توڑدی آں۔ اسی گرم اگ بال لئی میں پہلے ہی، اور میں کہیا میں روٹی بنا لواں، فیر بعد چ بناواں گے جی چٹنی، کیونکہ توا گرم ہے اور اگ وی جلدی جلدی بلن ڈئی ہے۔ تے روٹی بن جائے گی۔ چٹنی تے خیر جلدی بن جانی، اوتھے تے خیر اینا ٹائم کوئی نہیں لگنا۔ ایہہ ہے بھئی روٹی تے تھوڑا ٹائم لگے گا، میں کہیا چل جلدی جلدی بنا لواں۔ میں کہیا فٹافٹ نا روٹیاں بن جان۔ بسم اللہ۔ اور مہمان وی آئی ہوئی ہے، باجی آئی ہے ندیم دا پتہ لین، منیب دا، ندیم دا۔ اور تے ساڈے لاگے رہندے سی، واہوا اوہناں نوں ملنا دا۔ عیدوں پہلے تے گئے ہوئے سی اپنے پچھے اپنے پنڈ، اوہ وی ایتھے کرائے تے رہندے نیں، ہمسائے نیں ساڈے۔ کافی اوہناں نال اچھی دعا سلام بنی ہوئی اے۔ تے اوہ اج آئے سی، پتہ لگا کہ طبیعت نئیں صحیح۔ کہندی میں کہیا پتہ کر کے آواں۔ اوہ بیٹھے ہوئے نیں، میں کہیا چلو تسیں بہو، میں روٹی لاہ لواں، فیر مہماناں لاگے بیٹھ کے اوہناں نوں چاہ پانی پلاندے آں۔ ظاہر اے جدوں کسے نوں پتہ لگے فیر ہن آنا تے ہوندا نا۔ کہندے آ نا کہ رشتے دار نوں پتہ لگے گا، سنیہا دیواں گے تے کوئی آئے گا تے حق ہمسایہ تے فیر پہلے اے نا۔ ایہہ تے ظاہر اودوں دور گئے سی، لاگے سی، فیر دکھ سکھ سندے اسے ٹائم آ جاندے سی تے ہن گھر آئے۔ اور جی میں کہیا میں نا ذرا ٹماٹر وغیرہ دھو لواں، دھنیا اور پودینہ وی، اور دو کو پائیاں جی سبز مرچاں، زیادہ نئیں، تہانوں پتہ اے کہ مرچ اسیں گھٹ ای کھاندے آں۔ اور میں کہیا دھو لواں ذرا اچھی طرح نا، اینوں کی کہندے او، جیویں اردو چ کہندے جی واش کر لئیے۔ سانوں تاں خیر ایڈی اردو آندی نئیں ہیگی، بس جی پنجابی ہیگی آ، پنجابی بول لئی دی اے۔ کیونکہ اردو بولے بندہ، فیر بولدا بولدا پنجابی چ آ جاوے، تے اس توں بہتر بندہ اپنی بولی رکھے، اوہ صحیح اے۔ بس دھل گیا اے۔ ہن لانے جی گھوٹا۔ اوہ مہمان جیہڑی آئی سی، اوہ چلے گئے۔ میں کہیا ہن میں بنا لواں چٹنی۔ اچھا، گرمی دی وجہ نال وچارا پودینہ ای مرجھا گیا۔ دیکھو، ایویں کھڑیا کھڑیا سی نا، دیکھو مرجھا ای گیا۔ میں کہیا اینوں ہن میں توڑ لواں پتا پتا، توڑ کے نا اینوں بنا لواں مزید۔ ہور تھوڑی دیر پیا رہیا نا، ایہنے سک جانا۔ اور جی میں کہیا تھوڑا جیہا پاندے نمک اور پودینہ دھنیا میں پا دتا اے۔ اینوں میں کہیا گھوٹا لانے آں جی۔ گھوٹا تے خیر لگنا نئیں اے ایہدے وچ۔ کونڈی ہووے نا، اوہدے وچ ذرا بندہ گھوٹا لا لیندا اے، ایہدے وچ گھوٹا نئیں لگدا۔ ایہہ کہ چیز باہر نئیں ڈلدی، ٹٹی جائے گی۔ تھوڑا جیہا وی گھوٹا تھوڑا لگے گا، زیادہ نئیں لگے گا۔ چلو خیر اے، جنا کو لگے گا اونا کو لا لاں گے، چٹنی تے بن ای جائے گی۔ پہلے اینوں کٹ کے پیس بریک کر لواں، فیر اس توں بعد ٹماٹر الگ گھوٹاں گے، گھوٹ کے فیر اوہناں نوں اک جگہ تے مکس کر لواں گے۔ چٹنی میری ہو گئی جی تیار۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ کڈھدے آں پلیٹ چ اور فیر ایہدے وچ کٹدے آں جی ٹماٹر، کیونکہ ایہدے وچ ٹماٹر کٹے نئیں جانے۔ میں کہیا کڈھ لیندے آں باہر۔ ٹماٹر ماشاءاللہ لال لال نیں۔ ہن نا آسانی ہو جائے گی کٹن دی، کیونکہ اوہ الگ کٹ لئے آ، پودینہ وغیرہ تے ٹماٹر وغیرہ الگ کٹے جان گے۔ تھوڑا جیہا پانی اے، پانی ہووے نا، فیر اوہ کٹیا نئیں جاندا، چھٹاں پیندیاں۔ پانی میں کہیا کڈھ لیندے۔ تھوڑے تھوڑے کر کے کٹاں گے نا، پہلے اینے کٹ لواں، تے جیہڑے بقایا بچے نیں اوہ بعد چ کٹدے آں۔ تے جی ٹماٹر کٹیا گیا اے، بس زیادہ نئیں، تہانوں دسیا نئیں وی ایہدے وچ زیادہ پیسیا نئیں جاندا، گھوٹا نہ لگدا۔ اور ایہہ اج ساڈا دہیں، ایہہ دیکھیں، اور ایہدے وچ پانی آں میں تھوڑی جیہی چٹنی۔ ایہہ بن گیا ساڈا رائتہ الگ، دہیں والی چٹنی الگ بن گئی اے۔ ایہہ دیکھو۔ اور ایہہ ہن پاؤنے آں جی ٹماٹراں چ۔ ایہدا ٹیسٹ الگ ہوئے گا، اوہدا ٹیسٹ الگ ہوئے گا۔ دیکھو ذرا ہن ایہہ دیکھو۔ میں تہانوں مکس کر دینی آں۔ ایہہ ہن میں کڈھدی آں جی۔ ایہہ دیکھو، ایہہ ہو گئی جی ٹماٹر پودینے والی چٹنی الگ، اور جیہنے کھانی ہیگی دہیں والی چٹنی، دہیں والی کھا لے گا، جیہنے کھانی ہیگی ٹماٹراں والی، اوہ ٹماٹر۔ آ جاؤ اقرا فیر۔ ہاں جی۔ بسم اللہ الرحمن الرحیم جی، کھانا تیار اے جی۔ جس بھین بھائی نے کھانا اے، اوہ آ سکدا اے جی۔ اور میں کہیا دیکھدے آں جی مرچ نمک کیہو جیہا اے جی۔